جڑا تیرے پیچھے مال قربان کردا سی انہاں ساریاں نے تیرے اُتے بک بھر بھر کے مٹی دے پا دینے نے کسی نے ترس نہیں کرنا کسی نے نہیں ٹھہرنا پروانیوں قرآن دے ہو اے قرآن وچ کم ہونا ہے قبر دے قرآن کم ہونا ہے وچ قبر دے انہاں ساریاں تینوں چھڈ جانا ہے سارے بیلیاں نے کنڈ کر جانی ہے قبر چ کم ہونا ہے تے رب دے قرآن نہیں ہونا ہے قرآن نال پیار پانا قرآن نال محبت پانا جن نے قبر چ کم ہونا ہے وچ قبر دے بڑا ہنیرا ساتھی اوتھے کوئی نہیں تیرا قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد بول یار بول جناب محمد اچھی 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 جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے ان اللہ باسنی رحمتا وہدى للعالمین وامرنی ان امحق المزامیر والمعازف آقا فرماندے نے اوہ دنیا والے سن لو اللہ نے منو بھیجیا دنیا تے لوکاں دی ہدایت بنا کے لوکاں دی رحمت بنا کے آقا فرماندے نے اللہ نے منو حکم دے کے بھیجے ہے دنیا تے جا کے میں ڈھول ڈمکے واجے گاجے تبلے سرنگیاں انہاں دا خاتمہ کر دیاں ڈھول ڈمکے توڑ دیاں واجے گاجے توڑ دیاں تبلے سرنگیاں توڑ دیاں والاوثان التی کانت توبۃ فی الجاہلیہ او لوگ جڑے زمانہ جہلیت اندر بتاں دی پوجا کردے سی انہاں بتاں دا کلا کما کر دیاں کھڑیاں والیا اٹا گرتوان والیا پروانیاں پتہ لگا میرے آقا دنیا تے آئے تے گانا مٹان آئے میرے آقا دنیا تے آئے ڈھول ڈمکے توڑن آئے میرے آقا دنیا تے آئے واجے گاجے تبلے سرنگیاں دا خاتمہ کرن آئے آج دے خطبہ جمعہ اندر میں رب دا واسطہ دے کے ایک سوال دا جواب تیرے کول لینا چاہنا فیصلہ تیرے کول لینا چاہنا تو اہل سنت دیتا اہل حدیث دیتا تو جیڑا بھی ہے لیکن میں جواب تیرے کول لینا چاہنا اوے نوجوانہ آج میرے نبی دی ختم نبوت دے نعرے بھی ماری جانا ہے آج میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے یہ بھی آکھی جانا ہے حرمت رسول پہ جان بھی قربان ہے غلامی رسول میں موت بھی قبول ہے اوے نوجوانہ تیری مہندی تے ساری ساری رات کنجر نچن تو پیار نہ نبی دا دعویٰ کرے مینوں نبی نال پیار ہے ساری ساری رات کنجریاں دا ڈانس ویکھے تے دعویٰ کرے مینوں سرکار نال محبت ہے ساری ساری رات ڈھول کے ڈانس کرے دعویٰ کرے مینوں نبی نال پیار ہے ساری ساری رات مہندی دی رات فیرن کرے لوکاں نو سون نہ دیوے لوکاں نو تنگ کرے آکھے مینوں نبی نال پیار ہے اوے دسنا مینوں کلمہ میرے نبی دا پڑھی جانا ہے اپنی برات تے ڈھول بھی بجائی جانا ہے کلمہ پڑھی جانا ہے میرے مصطفیٰ دا تیری برات نال فوجی بینڈ نہ آئے تیری برات نال اوے مسلمانہ نام نہاد مسلمانہ تیری برات نال ڈھول نہ وجے تیری برات نال واجہ نہ وجے تیری برات نال فوجی بینڈ نہ آئے فیرنگ نہ ہوئے تے منڈے آنے دے برات نہیں ہے تے جنازہ جا رہا ہے کیوں جی ہندہ ہے کہ کوئی نہ اے جی برات کا دیئے جنازہ جا رہے جنازہ نہیں تیری غیرت ہی جنازہ نکل گیا قسم چکی ہے بے کام ہوئی کرنا جدے تو سرکار نے منع کیتا ہے تے دعوت محبت رسول دا نعرے مار دا سمالے نہیں جاندہ حرمت رسول پہ جان بھی قربان ہے تے چار وال تے تیرے کو نبی پاک دی سنت تے چکے نہیں جاندے جان تو کٹا قربان کرنی
اللہ نبی پاک نال پیار تے تا سی نا اوے ہون تے منڈے ہی رہ گئے، نوجوان تے نوجوان رہ گئے، کئیاں پیران دا کوئی حال نہیں۔ میرے موبائل اندر کلپ موجود ہے، بڑا وڈا ایک گدی نشین آندا ہے میرے اہے پیر بھائی نو خواب آیا، خواب دے وچ میں کی ویکھیا نبی پاک اہے اپنی امت نو بخشوا کے لے جا رہے نے تے نال نال ٹول وجدے جا رہے ہیں تے نال قسم چکدا ہے آندا ہے مینوں اللہ دی قسم ہے ٹول بجانا نبی پاک دی سنت ہے۔ انا للہ و انا الیہ، جو ساڈے پیر ہے جو ہوں گے تے قوم دوسری دا کی بنے گا؟ آقا علیہ السلام تے چیزاں مکان آئے، آقا تے خرافات مٹان آئے، کتھے لکھے ہے؟ آواز ہوندی ہے اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے بے شک تحقیق اسی تواڈے تے احسان کیتا ہے۔ اللہ کیڑا احسان کیتا ہے؟ فرمایا سی رسول بھیجے ہے تواڈے وچوں تواڈیاں جاناں وچوں۔ اللہ کادے لئی بھیجی ہے؟ فرمایا رسول تا بھیجے ہے جڑا تانوں قرآن دیاں ایتاں پڑھ پڑھ کے سنائے، قرآن دیاں تلاوتاں کر کے سنائے، اور کی کرے؟ وَيُزَكِّيهِمْ تواڈے دلاں نوں پاک کرے۔ اللہ قادے تو پاک کرے، فرمایا شرک تو پاک کرے، بدعت تو پاک کرے، خرافات تو پاک کرے، گانے تو پاک کرے۔ پتہ لگا کہ دنیا تے گانا مٹان آئے نے، ایک قرآن سنی آئی میرا دل کرد ہے نبی پاک دا ایک اور فرمان سنا دیا۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے لا یکونن من امتی اقوام یستحلون الخزا والحریر والمعازف والخمر۔ آقا فرماندے نے آخری زمانے اندر میری امت وچوں کچھ لوگ انج دے آ جان گے جڑے شراب نو پسند کرن گے، جڑے ریشم نو پسند کرن گے، او لوگ کچھ انج دے آ جان گے جڑے گانے نال پیار کرن گے، جڑے موسیقی نال پیار کرن گے۔ آقا فرماندے نے جیڑا بندہ دنیا تے رہ کے گندی شراب پیوے گا اللہ جنت دی پاکیزہ شراب اے دے تے حرام کر دیں گے۔ جیڑا بندہ دنیا تے رہ کے مرد ہو کے سونا پہنے گا اللہ جنت دا سونا حرام کر دیں گے۔ جیڑا بندہ دنیا تے رہ کے گانا سنے گا، موسیقی سنے گا، گلوکاراں نال پیار کرے گا، آقا فرماندے نے اللہ اے دے تے جنت دا پاک راگ حرام کر دیں گے۔ کہ تسی ہن آکھنا حافظ جی جنت دا راگ کی ہے؟ جنت دا راگ ہے اللہ دا قرآن۔ کیوں جی جنت دا راگ کی اللہ دا؟ اچھی بولو جنت دا راگ کی اللہ دا قرآن۔ اللہ سانو قرآن نال پیار نصیب فرمائے۔ جنتی جنت وچ بیٹھے ہوں گے، جنت دے پلگاں تے بیٹھے ہوں گے، جنت دے سرانے لگے ہون گے، تکیے لگے ہون گے، آمنے سامنے بیٹھے ہون گے۔ حدیث پاک وچ لکھے ہے جنتی جنت اندر بھی رب دا قرآن ہی پڑھ دے ہوں گے۔ جنتی جنت اندر سورہ یوسف تے سورہ رحمان مزے لے لے کے پڑھ دے ہوں گے۔